بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وجنة للمؤمنين نار للكافرين والمنافقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بن الماء والطين سيد الثقلين والشمس المشرقين والمغربين جد الحسن والحسين أبو القاسم محمد أزارب بالسيف عوين والدعوين بالرمحين ضربة ولي يوم الخندق أفضل من عبادة سكلان وأولد سبتعين الحسن والحسين باوز بلند صلوات دعا ہے پیشوا تھوڑا ٹور آیا قبول فرما جتنے قدم نواب کربلا دی صف ماتم دے پاسے اٹھائے گئے ہر قدم تے سائی صغیرہ کبیرہ گناہ معاف باوے رندی صف ماتم اچھائی پیشوا اپنے دربار چ قبول علی ولی اللہ پڑھن والے دیاں نسلاں آباد ہوئیں علی ولی اللہ پڑھن والے دے گھر آباد ہوئیں علی ولی اللہ پڑھن والے مولا ہر تکلیف تو محفوظ فرما اور پیشوا علی علیہ دا آپس اتفاق فرما صدا جیو 12ویں دے ظہور تک جیو اے اکھاں پیشوا دی زیارت کرن دے بعد بند ہوں جہان چھوڑ نہ پوے چھوڑ دیں میں بچے چھوڑنے پون چھوڑ دیں میں بھوک کٹنی پوے کٹ لئی جنگلاں چ گزارنی پوے گزار دیں میں سینے دی تختی تے الوی دی بات نوٹ کر لے فائدہ دیسی کائنات چھوڑ دیں میں مرشد علی نہ چھڑی نترولا حیدری وہ زبان گونگی ہے جڑی مشکل کشاں دے نام تے نہیں بول دی زبان دا فائدہ کوئی نہیں وہ بڑا نقصان چ انسان ہے جڑا جناب امیر دے نام تے نہ بولے کتنا کتنا بڑا بادشاہ ہے کتنا بڑا ہادی ہے کتنا بڑا راہبر ہے کتنا بڑا پیشوا ہے مرشد علی تو نہ لیا ختم قرآن دا سوال کوئی ایک ہور وکھا دے جندہ نہ لیا قرآن دا خواب ختم
تو بندے تے بڑے بخت ہوئے نا جڑے بندے نے جناب امیر دا نام نہ لیا، کیسا مقدر ہے اس بندے دا۔ سارے بولے آئے حیدری، جوانیاں مانے جیو اللہ۔ جناب امیر فرماندن کسے دی نسل دا پتہ کرنا ہوئے نا، کتے ڈھیر لوگاں چ پھنس جائیں تین پتہ نہ لگے۔ ہادی فرمیندن کسے دی نسل دا پتہ کرنا ہوئے، وچ کھڑ کے میں علی دا نا لے کے تو چپ کر جائیں، پھر نسلاں بولن گیاں۔ ہائے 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 ہائے، اللہ زندگی کرے پتران دے شاعر۔ دیکھو یہ میرا گھر ہے، میں اتنے کوئی ذاکر بن کے نہیں آیا، تے کوئی چہرہ ایسا نہیں جیڑا میں نہیں جاندا، تے کوئی چہرہ ایسا نہیں جنہوں میں نہیں جاندا۔ ہر چہرہ ہی جاندا ہے، تے فائدہ میرا سونا بولن چاہیے۔ چپ کر کے بہ جا ثواب ہے، اینا لکھنا اس لئے تیرا جس لئے تم بول پڑھنا۔ ہادی فرمیندن کہ زندگی ویچ تیرے بخت ترن، صادق امام فرمیندے ساڑھا ذکر تے نصیب ہو جائے، تیری زندگی وچ کتے ساڑھا ذکر شامل ہو جائے۔ بادشاہ فرمیندن یاد رکھی پھر ساڑھے ذکر وچ بیٹھ کے زیادہ اچھی نہیں بول سکتا، اتنا اچھی بولی نال اللہ بندہ تیرا گواہ بن جائے۔ ہادی فرمیندن دنیا دار نہیں آکریا، میں صادق فرما رہا، اگر نال والے بندے گواہی دے دیتی 14 دے ذکر چ زبان بولی آئی۔ ہادی فرمیندن پھر جڑا قبر چ جاسیں تو نہ بولے سے اساں بولے سے۔ جوانیاں مانے اچھی بولی حیدری، توڑا بھلا ہونا آپ 15 دا ہے، اگے اعلان کیتا 5 شوال انشاءاللہ 9 تو 10 امام بارگاہ رضویہ 9 تو 10 5 شوال دن گزار کے رات، جنہیں 5 دا دن گزر گیا تے رات ضرور آؤں، جیڑی میں لکھ لاں وہ میں کدی نہیں چھڑی، جیدی گنجائش نشتہ وہ لکھی کدی، ذاکران لے کام کیتے ہی کدی، مطمئن ہو اگر کوئی سا باقی ہوئے تو ضرور جس دی لکھی ہے، ایک دی نہیں جس دی لکھی ہے۔ ایک بڑا لاڈلا جیا نبی ہویا، ایویں دل کر پیا گل کرنوں، کچھ ہو رہی سوچیا بھلا ہوئے جی، لو جی ہون میرے چانس بن گئے جے مننا پائے گا تانوں، بارو نعرہ ماریا بندے ہون کوئی میں 7.5 مہینیاں دے وچ ذاکر مکمل بن جاواں گا۔ دوسرا سلیمان بن داؤد نبی، گلہ میں 2 ہی کرنیاں تے میں ہی کرنیاں،
پھر مصائب دا حکم ہے، وہ مصائب چلو انہوں دا حکم ہے جڑا بانی آندہ وہ پورا کر دے سا زندگی ہوئے۔ یہ بڑا لاڈلا جا نبی ہے قبلہ بابا جی، ہر بندہ ہی جاندا ہے جہدے نال بزرگوں لاڈ ہوئے وہ پھر منوا لیندہ اپنیاں۔ اس نبی نے ایک دن آکیا ایسی بادشاہی دے جڑی کسی نو نہ دیتی ہو، ہن میرا پیار ہے تیرے نال تو پھر بادشاہی تو کو الگ جی ہوئے نا۔ فرمایا لے لے لے، اتھے کو کمی ہے، اے ہواواں تے تیری حکمرانی، اے جتنے پرندے انہاں تے تیری حکمرانی، انہاں پرندیاں دے فیصلے کر سیں، جنات تیرے تخت نو اڑا سیں، سر نہیں ہلانا، زبان ہلے تو ٹھیک ہے، نہیں تو میں جو مطمئن کھلوتا انجن کیتیاں وال پہ گیا، میں نے بد دعاواں دین دے رہا ہوگا، مسکین جا بندہ تو سر زبان ہلے تو ہلا لینا۔ بسم اللہ۔ پرندیاں تے حکمرانی، بسم اللہ، جنات تے حکمرانی، ایک کوئی مسکین جا جن کسی دے قابو آ جائے نا، مسکین جا تے او دی تک نہیں پاؤں دی، اس نبی دا تخت لائے کہ جن اڑ دے آن، تے تخت کوئی ایڈا سارا نہیں سی، اس سے تخت تے عدالت لگ دی ہے نبی دی۔ سیدادہ ایک 70 آنکھیں لگاں تیڑی نگری دے ویش اشارہ کردہ جنات دی طاقت نہیں، سر اٹھا جان، اشارہ کردہ ہوا میں چل پوں دیا، اڑدے پرندے نو اشارہ کردہ قدمچ نبی دے آویندہ۔ اتنی بڑی بادشاہی جیڑے پاس سے نبی دا چہرہ، دنیا تابعہ، اس دے باوجود ذہن دی ہر کھڑکی کھولی، تیری نگری چے ایک گل کرن لگا، صدیاں گزر گئیاں پڑھ دیاں، ایتھے نہیں ہوں کی تھی، ایڈا وڈا بادشاہ، ایڈی وڈی بادشاہی، تے جناب امیر کے فرمیندن، بادشاہ فرمیندن سلیمان اپنی بادشاہی پہ ناز نہ کیا کرو، اس کا شکریہ ادا کیا کرو۔ ہائے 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 ہائے، ہر بندے میری گالی نہیں سمجھی، میں کی پڑھ گیا۔ اس بادشاہی پہ ناز نہ کیا کرو۔ آؤ بسم اللہ، کہیں ناز کرو، میرے حکم سے ہوائیں چلتی ہیں، جنات میرے تابعہ، جن پرند چرند مخلوق ساری میری تابعہ۔ ہادی فرمیندے ناز نہ کیتی کر، بلکہ جتنا ہو سکے اس خالق دا شکریہ ادا کیتے کر۔ ہادی فرمیندن پھر آکھدان ناز نہ کیتی کر، اس دا جتنا شکریہ ادا کر سکتے ہیں اتنا کیتی کر۔ ہادی فرمیندن تمہیں علم نہیں، تم بیکاری ہوتے اگر حالت رکوع میں خرائط کی ہوئی انگوٹھی علی کی تمہارے ہاتھ، جوانیاں مانے جڑی زبان ہل دی بیٹھی ہے، جنہیں ہمسایاں نو پوچھ کے بولنا اور داد سنبھال کے رکھنا۔ تیرے بچیاں دی زندگی ہونے جی میں پھر آکھ دینا۔
हादी फरमाते हैं तुम्हें यकीन नहीं तो यकीन दिलाने के लिए ये अंगूठी अपनी हाथ से उतार लो, फिर इशारा करो देखो हवाएं चलती हैं या नहीं चलती। अल्लाह तेरी जिंदगी करे, अल्लाह तेरी जिंदगी करे। जियो तेरे पुत्रां दे शारों नहीं जी। बिस्मिल्लाह करें। थोड़ी मोहब्बत है कि एक सत्र हो रखा। आदल फरमेंदा है मेरा बंदा देख मैं केड़ा करीम हाँ, तू मेरे सामने गुनाह करना है, फिर उस गुनाह दी मेरे को माफ़ी मंगना है। मैं केड़ा करीम हाँ, मैं तेन याद ही नहीं करेंदा माफ़ कर देना। हाय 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 तरले पा के ज़ाकरी अलवी ने नहीं की थी, इत्थों दाद निकले तो फिर ज़ाकरी है। मैं वोटां ते ज़ाकर नहीं बनया। हाँ जेडे वोटां ते बनदे वो वैगना नाल होंदियां। हाँ जी वोटर नाल होंदे ने ना, खदशा होंदा ना किते रह ना जान। चिट्टी चादर लैके ज़ाकरी च टुरिया सा, ये ते अलवी ने दाग नहीं अज तक लगन दिता। बोले ना बोले ओदा अपना नसीब है, अपनी अपनी कबर है, तेरी अपनी है मेरी अपनी है। आदल फरमेंदा है हक ते बनदा है माफ़ी मंगी आई फिर गुनाह न करें, फिर मेरे सामने ओहो गुनाह करना है, फिर माफ़ी मंगना है, फिर मैं तेन माफ़ कर देना। मैं तेन बार बार माफ़ी इस वास्ते नहीं देंदा, चल गुनाह करदा है माफ़ी दे काबल तो समझना ना वो दे सकता है। मजलस हुण पूरी हुई है, हुण पूरी हुई है मजलस। तो तले रख दो, किसे खड़नी ही नहीं है, किसी ने आनी ही नहीं। बिल्कुल आप मिंबर तो तले। अल्लाह अकबर। फिर गुनाह करना है, इतनी बार गुनाह करके अपनी माँ और प्यो तो माफ़ी मंगे, वो तेनू माफ़ न करन, वो तेनू आखे निकल जा दफ़ा हो जा। बार बार गुनाह करके बार बार माफ़ी मंगना है, दौड़ जा साडा कुछ नहीं लगता, वेख लै। बार बार गुनाह मेरे सामने करदा है तो माफ़ी मंगना है तो मैं तेन माफ़ कर देना। जड़ी जुबान न बोली दुख लैके अज तेरी नगरी च टुरसा। हादी फरमेंदन बार बार वो खालिक आदा बार बार गुनाह करके माफ़ी मंगना है, मैं तेनू बार बार ही माफ़ कर देना, लेकिन मेरी एक याद रखी, बार बार मैं तेनू माफ़ करदा पिया, लेकिन एक मेरी याद रखी, जेड़े वेले कब्र च लिटावें तवीज़े कब्र बंद हो जाए, उथे अली दा दुश्मन बन के ना आ जाए। हला हला जुबान जे जियो कोई नौकरी पसंद है जनाब नू? अच्छा बाबे और आए गल होर कर दी। एक दिन ना जनाब सुलेमान बिन दाऊद बेनियाज नू आखन लगे, ए जेड़ा कायनात नू लंगर तकसीम होंदा है ये मैन दियो। फरमाया तैन थोड़ी बादशाही दी, जेड़ा तेरा काम है वो कर, ये तेरा काम है ही नहीं, कई भुखे रह जाने। उस आखे जी मैं साल ली तो नहीं मंगता पे, एक दिन की गल दे दो।
بے نیاز فرمایا دین چ کوئی حرج نہیں، رہ جان کے بڑے، میں مخلوق بڑے پیار دے نال بنائی ہے، جڑا تیرا کام ہے وہ کر۔ ایک دن دی گل ہے جی دے دیو، فرمایا لے لے اج اپنا پھر بند کرنے ہاں، ایک دن مقرر کر لے، اعلان کر دے اس دن میری امت رجانی ہوں، کوئی ناراض نہ ہوئے۔ جڑا بندہ عید والے دن بالن نال نہیں بولیندا میں تے روپیہ نہ منگ لائے، نہ بولے تو سین خرا تے دتی کوئی نہیں۔ گل وہ نال جہدے اندر علی وسدا ہے، وہ چہرہ مینوں دسدا پیا، جہدا مرجایا ہے وہ اندر علی ہے ہی نہیں، جہڑا چین چ بیٹھا ہے وہ اندر علی وسدا ہے۔ جوانیاں مانے لو جی دن مقرر ہو گیا ختم، بہ جا ٹوپی مین اتھے ہی بہ جا، جان نو بھی کالا تے آن نو بھی کالا، جدوں دا بیٹھا ہے مینوں بھی گھنٹہ ہو گیا ٹوپی تیری نہیں لتھی، کڈی رنگین ٹوپی پائی اینوں لا دے میرا پتر۔ ہاں جی اتھے تو ریڑھی لاؤن والیاں بھی 6 پائیاں ہوندیاں لا کے مجلس شبیر وچ بندیاں طرح بیٹھی دا۔ اللہ اکبر، توجہ، دن مقرر ہو گیا جی، نبی لا دیتے، بابا جی لنگر پکن لگ پا، اور دریا دجلہ دے کنارے تے لمبا کھلا میدان تے لنگر، ہاں بھئی فلانا کی کھاندے، اے کھاندے بناؤ، او فلان اے جی بناؤ، ڈھگ لگ گئے۔ نبی فرمایا بھی تیار ہے، آج ہی تیار ہو گیا تے او جڑا نا قافلہ، ہاں جی انہاں دا پتہ ہون لگا ہے، وہ اے کھاندے نے تے او بنا نہیں سکتا، تو مسالہ سارا کچھ تیار ہے، 20-25 منٹ زیادہ آدھا گھنٹہ۔ نبی فرمایا چلو چلو ٹھیک ہے کر لو، کٹھے پھر دینے۔ وہ نبی آکھیا بناؤ تے پچھوں پانی چوں ایک مخلوق نکلی، انہیں پچھوں منہ کھول کے آکھیا اللہ دا نبی آج لنگر تو آڈے پاسے، اللہ تو آڈی زندگی کرے۔ تسی بھی بولنا چاہیے تھا نا تو آڈا ہاتھ میں جی بسم اللہ کرنا۔ اے قبر حسین تے میرا ہاتھ ہے، میں کدی کسے دے کرائے لے کے نہیں کھا دے، میں جدی لکھا ہوں دی پڑھنا ہونا، بولن تو آڈے کو لو منگنا سے۔ آج لنگر جی تو آڈا پروگرام، نبی فرمایا سنیا نہیں اعلان ساڈا ہی ہے۔ اسا کیا پھر میں نے بھوک لگی ہے، میں نے دیو بندہ ویکھنا کیڑا حاضر بیٹھا ہے، ڈیرے چاکھن دی لوڑ تا ہے ہی کوئی نہیں، میں نے دیو بھوک لگی۔ نبی فرمایا بس 10 منٹ گزر گئے، آدھا گھنٹہ منگیا تو 20 منٹ ہور رہ گئے، 20 منٹاں دے بعد رج کے کھامی ہو ساکھیا، انہیں تو کدی نہیں سی آکھیا۔ جوانیاں مانے، جوانیاں مانے، جیوں دے رہو جی مجلس ہی پوری ہو گئی، جوانی مانے۔ ایک دن لے آجے تے مانگ کے تے جھگڑے کر کے تے سٹاپ کرائی بیٹھے ہو، ادھروں تے منگیا تے ٹھا، واہ جی واہ، ایکو دیہاڑی تے انتظار شروع۔ نبی فرمایا گل تیری ٹھیک صحیح ہے، تو کھا لے۔ اس آکھیا جی کھا لے، ہن تین بھوک لگی جی کی ہوئے؟ اس آکھیا جی کھا لاں۔ نبی فرمایا ہن آنکھ نہ جو پیا، رولا جو پایا پیا اس کا دنیا تے کھا۔ شاہ جی اس منہ کھولیا تے جانے یا بابا جی اے میدان صاف، سیپر دی بھی لوڑ کوئی نہیں، کوئی شاپر شوپر چگن والے دی بھی لوڑ، اے رڑا میدان۔ نبی فرمایا شاباش، واہ واہ، بڑا کم پایا جی سرکار، ایک ہی کیتا ہے،
اس آخیا میں کی کیتا تسی کیا کھا لو میں کھا لیا ہے نبی فرمایا انج کھانا سی اس آخیا جی تواڈے سامنے ٹھڈ جی پایا ہے میں کسی اور نو کچھ ضائع تو نہیں کیتا نبی فرمایا ضائع تو نہیں کیتا تے اینا کھانا سی اس آخیا ایک دن منگیا ہے تے لگ پیاں گلا کرن دے واسطے وہ جیڑا روز دیندا ہے نا ایک دن چ 3 واری مینوں اینا دیندا ہے تیری زندگی ہوئے جوانیاں مانے بڑا ہی مارے آئے لوکاں حسین دی تھی اولاد رسول بانیان دے پاس حکم ہے میرے پیو دا پتر بیٹھا ہے پاک دا وارث سے اس واسطے گل چھوڑ کے 5-7 منٹ مسائل پڑھ گا میں تو انڈیا جتنی تو حول میں بسم اللہ جی بابا مولا شفا دے مولا صحت دے وے چھوٹی سائن روایت کر دین بی بی آدھی جڑا میں اوکھے ویلے اپنے بابے نو ملن گئیاں بی بی آدھی میرا بابا اتنا کہ زخمی آئی 7 قدمہ تو کھلو کے میں ڈٹھا ہے میرے بابے دے سینے دے زخمہ چوں پچھلی زمین نظر پیانی واہ ایڈی سونی ہائے کر دے نالیا واہ تیرے بچیاں دی زندگی ہو جی بسم اللہ او پتران دے شاہ سر چکا لا جے کسے نوابی چ بیٹھا ہے روڑ علی شکل بنا لایا میں بسم اللہ کران 3 دن ہو گئے اس صفحے ماتم بچھی نو 3 دہاڑے ہو گئے آخری مکانان دیاں دے پردے ہونے مڑ سال دے بعد پتہ نہیں کنو نصیب ہوئے کنو نہ ہوئے جی قبلہ 120 بی بی 80 یا 90 یتیم بچے اس قافلے چھوٹی روایت ہے جیڑی 75 ہے اس تو تلے آئی کوئی بڑی پڑے 90 تک 50 لال ہے 50 بچے ہور بھی سان یہ بغیرت تیری سین نو کیوں ماردا یا تو بچہ کوئی نہ ہوئے نا تے بندہ کہندہ بچے کوئی نہیں سی وہ کلی بچی سی اس نے مار دے سی جد اتنے بچے اور بھی سان جڑا بندہ آجاتا ہے بھی چوک پہ بیٹھا ہے ہو سکتا ہے 70 دے کے پڑھن دی لوڑ ہی نہ رہ جائے ایک مقام تے بی بی شمر دے ہاتھ پایا بی بی فرمایا وہ بغیرتا تینوں حیا نہیں آندا تو میں نو پرا دے سامنے مارنا ہے مولا شفا دے بھی اکبر دا بابا صحت دے بھی میں بسم اللہ کرا مولا توڑا سایہ سلامت رکھے ساڑھے چلتے میں نو پھوپیاں دے سامنے مارنا ہے میں نو ماں دے سامنے مارنا ہے 10 میں تیرا کی قصور کیتا کسے نو ماریا جائے کو قصور کر دے بول میں تیرا کی قصور کیتا میں نے کیوں مارنا اے بے غیرت آدھا بی بی میں تنت نہیں مار دا بی بی آدھی میں نہیں مار دا آدھا نہیں میں تن نہیں مار دا بی بی آدھی اور کسی نو مارنا ہے آدھا بی بی 10ویں دا دن کربلا یاد آئی بی بی آدھی وہ بھولے نالا نہیں آدھا پھر تینوں وہ بھی یاد ہو سی جڑے ویلے اپنے بابے نو اوکھے جے ٹائم تے ملن آئیے بی بی آدھی بڑا یاد ہے آدھا پھر تیرے آن تو پہلے میں تیرے باپ دی گردن تے جوانی دا زور لا کے بھی ضرب ماری تیرے پیو نے سی نہیں کی تھی ایک ضرب میں ایڈی کا اوکھی ماری میرا دل آئی تڑپے گا حسین سی نہیں کی تھی میں پریشان ہو کے کھلو گیا ایڈے زور جوانی دی چھ ضرب ماری حسین سی نہیں کی تھی انہوں تکلیف نہیں ہوں دی یاد آئی بی بی جڈا تائیں خنجر چھ آن کے ہاتھ پایا تے میں ہاتھ چھڑا کے تیرے منہ تے تماچا ماریا جڑا ضربت نہیں تڑپیا اس ویلے خنجر ہیٹ تڑپیا
تے تڑپ گیا دو حیا کر مینوں مار اینوں نہ مار واہ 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 پتراں دے شارونی او اکبر دا بابا تیرا ماتم قبول کرے او سجاد دا بابا تیرے وین قبول کرے امام زمانہ تیری پوری بچاری قبول کرے جی بادشاہ میں بسم اللہ جی او جوانیاں جی بھلا ہونے چاہ مولا شفا دے بھی ہائے ہائے شادی پیو تے دھی دا پیار اتنا کہائی لمبا مسائب نہیں پڑھنا میں تن پہلے آکھا میرے پیو دا پتر بیٹھے میں چھوڑن لگا اللہ جانے دے پیو تے دھی دا اتنا کہ پیار آئی ایک مقام تے بیٹھ جا تیری زندگی ہوئے ایتھے بیٹھ جا ایک مقام تے پتہ نہیں ایک بغیرت نے کہہ جا ظلم کیتا ہے اس ظلم انج دا ہاں بزرگو توڑی ضعیفی دی قسم نواب کربلا دی آنکھ سانگ تے وسنی شروع ہو گئی پیو دی آنکھ وسدی ڈٹھیے اللہ جان دے سانگ دے تلے لگی آئیے تے سانگ نو حلاوہ دے کے آدھی تو نہ رو مینوں خیر ہے بابا تو نہ رو بابا میرے سامنے تو نہ رو بابا اے ظلم بھول جانگے تیرا رون مینوں نہیں بجھتا واہ واہ اے ہوئی حاکی جڑا ادا کی چاہی کوئی بے اولاد بیٹھا ہے آنکھ وسے تے منگ کے تے دیکھی کسے تا قرضہ دیونا ہی آنکھ وسے منگ کے تے دیکھی کسے مصیبت چ مبتلا ہیں منگ کے تے دیکھی جی آنکھ وسے اچھا میرا پتر کیڑی کیڑی ستر تن سناواں صابر ایڈی کائی غریب دی دی بھرا دے سامنے جتنا بھی دکھ ملے ہے نا روئی نہیں جب بھرا اس پاسیوں آندہ تو بہن منہ ایدر کر کے روانہ نا سامنے روندی نا بابا جی روندی اس واسطے نا اگے تے رات پہ روندہ ہے میں دے سامنے روندی نا ایک مقام تے میں پڑھیا بازار حمیدیہ دے وچ اتھے بی بی نے بھرا دے ہاتھے چ ہاتھ پا لیا تے فرمایا سجاد ویر امام تو جاننا ہے میں رونی ہاں تو اے بھی جاننا ہے تیرے سامنے نہیں روندی میری مجبوری ہے میں تیرے سامنے نہیں روندی لیکن ہون حد مک گئی آئی سجاد اس بغیرت نو آکھ اگلا تماچا منہ تے نہ مارے سجاد میرے رخسارے ویکھ لے تیرے سامنے کی میں پھٹ گیا واہ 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 ہائے جڑے بندیاں دی نہیں نکل دی نصیب ہے یہ واہ تیرا بھلا ہوئے مولا جاندہ ہے بابا جی تو اڈے ڈر تو مسائب نہیں پڑے جاندے اے علم عباس سے میرا ہاتھ روایت کو پڑھن لگا شام دیاں عورتاں پیغام بھیجے یزید نو اللہ جاندہ ہے خط بھیجے عورتاں کنیزاں بھیجیاں کہ جا کے اس نو آکھو اساں آدیاں پیائیں اسی پردے دار آئیں باہر رش بڑا ہے بازار دا ماحول خراب ہے علی دیاں نوحت دیاں نو آکھ ساڑھے درویازیاں تو گزرے نا جڑے بوئے تے آن کھلوں دی آئی لوگ کنڈی حلا کے آدھے آن باہر باغی دیاں بھرنا واہ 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 اے حاکی ادا کی تائی اے حاکی جڑا ہونا ادا کی تائی جوانیاں بارے او پتران دے شاروں نے او بچیاں دی زندگی جی بابا جی بابا جی بابا تیری سونی مس دی قسم ہے جتھے وین کر دی ہے نا زندان اچ تینو آکھیا ختم تو چھوڑن لگا زندان اچ جتھے وین کر دی آئی نال بازارہ دیوار دے پرلے پاسے چھوٹیاں دھیاں آلیاں اس زندان دے نالوں گزرنا چھڑ دیتا ہائے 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 جوانیاں مانے جڑا وین کر دی آئی حیوان چارہ کھامن چھوڑ دیں دے ہاں تیر نامی دروغہ ہے کئی رنگ ذاکر پڑھ دیں میرا کسے تے کوئی اعتراض نہیں اولاد رسول دا حکم ہے تے ایک 70 پڑھن لگا اس کمینے نوان کیا کیا پارے تو جوابے ساڑھے کنے حسین دی دھی دے وین نہیں سنی دے رات سانو بستریاں تے ندر نہیں آن دی
آدھا کیویں نہیں آدھی آدھا جڑے ویلے وین کر کے آدھی نا ہائے میں غریب دا بابا آنکھ بند کرنے آتے ہو وین ساڑے آندہ ہے آنکھ پٹی جو ہیں دیئے چین مک جاندین آدھا کوئی تجویز ہی دس دے آدھا پھر حسین دا سر دے دے ہو سکتا ہے چپ کر جائے آدھا لے جا میراج تو سر لتھا دھیاں لیوں تیر نامی دروگا ہتھاں تے سار پنی جڑے پنن آئے بیٹھے ہو گلیاں دے موڑ بھی کٹ دے سجے بیٹھ دے کھبے بیٹھ دے جڑا گلی دے موڑ تے کوئی نظر نہیں آندا پھر سکے ہوئے والاں تے بوسا دے کے آدھا سچ دسی نبی تینوں موہر تے چاہ کے مدینے دیا گلیاں چاہ میں سنیا ہے تیرا ایک وال ترٹ دا ہاں تیری ماں سارا سارا نہیں رو دی بھلا ہوئے ہو تو اڈا بھلا ہوئے ہو تو اڈا کسے غم میں چنروں میں وہ حسین ہے ہاں طاہر میں وہ حسین فرمایا دھی رول گئی آئی اللہ اکبر طاہرہ دا میں گل کی تھی امام دا سر میرے ہتھاں تو پرواز کر گیا زندان دا چکر لائے ہے اتھائیں آ رکے ہے جڑی جاتے 24 سال دا ضعیف پتر رات پہ روندا السلام علیکہ یا بنی الاسیرو کئی دی بچڑا بابے دا سلام ہونا باکر دا موڑا ہلا کے آدن باکر اٹھیا مدت بعد تیرا دادا غریبانو ملن آیا نندر نہ کری 2 منٹ نندر نہ کری کہ وین سناویں لگا دھیاں دے پردے ہونے رکھی جیڑی نیک دعائی دل دے وچ ہیں جھولی بنائی بابا جان لے آؤ لتھا ہے تے پتر دی داڑی چمی ہے سجاد جی بابا بیٹا بڑی جلدی چٹی میرا پتر تیری عمرہ تے چٹی ہومن دی نہیں بیٹا 24 سالاں چ تیری داڑی چٹی آدھا بابا ایک غلط ڈسا امام ہے بابا تیری پالے چ چٹی کیوں ہوئی آئی تو تے میں نو ایڈی سونی ہائے کر دینا لیا بابا تسی تے میں نو دیر دے بعد ڈٹھا ہے بابا جان میں نو دسو تو آڈی پالے چ چٹی کیوں ہوئی آئی اللہ اکبر اس بچے نے اتھے بہا دینا اتھے بہا دے انہوں اللہ اکبر ہیں تیری پالے چٹی کیوں فرمایا بیٹا کربلا دا جنگل آئی بیٹا تین پتہ ہے علی اکبر کیڑا کہ سونا بیٹا تین پتہ ہے علی اکبر نال میڈا کیڑا کہ پیار آئی بیٹا علی اکبر دے سینے چوں بیٹا برچھی کٹ دیاں میری داڑی رنگ تبدیل کر گئی آدھا بابا امام انصاف کر کربلا اکبر دے سینے چوں برچھی اوکھیے یمان ننگے سر شرابیاں چڑھنا بابا تیرے قاتل شرابہ پی کے نچ دے آئے میری ماں ننگے سر بازار کلی آئی جی بابا سنبھل کے ترائے وین کرنے چوتھا نہ کرنا تینا تو سننا دھیاں دے جی بسم اللہ جی بابا جی جی بابا جی جی بابا جی اللہ اکبر تیرے ماتم دی قسمیں سجادہ دے بابا بازار دے وچ شرابیاں دی بھیڑ چمائے ماں بھیک ٹولی آدھی بابا شرابی نچ دے آئے میری ماں چپ کریا میں بسم اللہ کراں بابا قابو کری اپنے آپنوں میں ڈردہ کھلوتا تیرے عشق دی نماز جڑی میں ویکھی بیٹھا عقیدے والا بندہ میں ڈردہ کھلوتا سجادہ دے بابا تیری قسمیں بابا تیریاں کٹیاں ہویاں رگاں دی قسمیں بابا میں تینوں کے دساں بابا شام دے دربار بابا میریاں اکھاں دے سامنے اس بے غیرت نے میری ماں نو 3 واری توں کر کے بلایا ادا توں روکیا بھرا نو جنگ نہ کریا ادا بابا شرابی توں کر کے بلے دے جی بابا سر جھکا جڑے بندے دی ہائے نے نکل دی پائی جوانیاں مانے پتران دے شاروں نے میں بسم اللہ کرا سال دی محنت سردار جی بابا اور جوانے جی بسم اللہ پڑھ دینا
اللہ جاندہ دھیاں دے پردے ہونے ایویں امام دا سر چایا ہے تیرے مزاج رل گئے نہیں کوائن سناوا جی اگلی گل میرا پتر تائیں برداشت نہیں کرنی اللہ جانتا ہے قبر حسین تے میرا ہاتھ آئی میں تازہ زواراں کٹھے باوہ دنال زواری کر آیا تینوں پتہ نہیں میں کتنی خرایت اکبر دے بابے دی قبر دے مسائب دی منگی ہے اگر سن سنگ جائے تو سن ہی میں سر چاہ کے ترے آئے اتھے آیا ہے جتھے بھائن اٹھان دے سرانے تے چھوٹی بھائی آئی ہی میں کان نال مولا گیا دا جاگ بابا ملنا دنت ہدیاں میں گھڑائی میں جی بابا حوصلہ کرو حوصلہ کرو حوصلہ کرو جوانیاں مانے جی بسم اللہ کرا پڑھ دینا ہاتھ نہ جوڑ پتر پڑھ دینا اور تیری زندگی ہوئے سن لئی سے جی بادشاہ اللہ اکبر اللہ اکبر اللہ جاندہ ہے پیو دے جی بسم اللہ کرا پڑھدا میرا پتر پڑھدا زندگی دا پتہ نہیں کیڑے موڑ تے مک جائے پڑھدا اوکھی سکر دا حکم دیتا ہی باوا اللہ جاندہ ہے امام فرمایا بہن ہاتھ نہیں جھولی بدھا مرنا ویسے بی بی جھولی بدھائیے امام دا سر بہن دی جھولی آکھے آئی تے سر چاویں پیو دے کٹے ہوئے لبا تے لب لاغے پہلا بہن کر کے آدھئی چنگا ہاں کربلا تیرے نل کس گئی ہوا آدھی بے بابا شام نایا پھڑ کے بہائے تھے جی بابا جی جوانیاں مانے چھوڑ دیو انو آکھن دیو کی آکھ دائے اٹھ کے آکھنا ہے سن لئی سے تو میرے پتر نالو بھی چھوٹا ہے سن لئی سے تو وارثہ نو نصیب ہوئے پھر بیٹھ میں ایک سطر سڑاوا دوجا بین حسین دی دھینے ایڈا اٹھا کیتا ہے آدھیے بابا اکھا کھول کے دیکھ میں بڑھڑی ہو گیا مرحبا سیدہ میں بسم اللہ کرا جی جوانیاں مانے پتران دے شارونی اللہ اکبر قابو کریں اپنے آپنوں تیجا وین کر کے آدھیے بابا تیری قسم ہے میں لوگاں اتنا مارے آئے بابا میں ساتھ لینیاں میڈیاں پسلیاں درد کرے دیا اللہ اکبر چوتھا بین کر کے آدھیے بابا تیری قسم ہے میری سچی آنکھ دا نور ختم ہو گیا سیدہ ہندی بیجا پوتر نے تمہیں ممبر چھوڑ دے ونا بے کے ماتم کر جتنا کر سکنا ہے کار میرے وارے چو اٹھی نا سیدہ آنکھیں تے ستر دی تشریح کرا جی بابا جی اولاد رسولو آنکھو اس ستر دی تشریح کرا میں تیسری واری پوچھ دا پیاں آنکھو اس ستر دی تشریح کر دیوا پھر آج توڑی بھی قسمت میری بھی قسمت شبیرہ دا پوتر مدینیوں ٹوریاں تیری آنکھ صحیح آئی کربلا میں کسیاں تیری آنکھ صحیح آئی پوتر رستے چا آنکھ صحیح آئی بیٹا ہن شام چاہدی پہنے نور ایک پاسے مک گیا ہے پوتر میں نو دس تیری آنکھ دا نور کی میں مک گیا ہے تیری عمرہ تے ایسی نہیں جو تیری آنکھ دا نور مک جائے آدھی بابا یاد آئی شام دے ویلے شام تو ایک منزل پچھے بابا جڑا میں تینوں ملن آئیاں بابا ایک بے غیرت نے میرے منہ تے تماچا ماریا حسین آدھا میں کنو آکھا کہیں دے ہاتھ پھڑو آکھے آئے سیدزادہ آج پڑھا حسین
راجا دا پوتر تماچے تے تینوں پہلے بھی لگے نا اے کوئی تماچا وکھرا لگا ہے ابھی بابا جس ظالم نے ماریا بابا ان دے ہاتھ چک مندری آئی بابا مندری میری آنکھ تے لگ گئی ہے میں سجاد نوادی رہی ہوں سجاد میری آنکھ کے ماتا جوانیاں مانے جی بابا پترہ دے شعر نہ پڑھا چھوڑ دے ماں چھوڑ دینا نہیں پڑھا مارن میرا مقصد نہیں جی اچھا ایک وائن پھر تیرے آکھر تے کر دینا جی آکھیا تے ایکو وائن جوانا دا بس کر تسی آدھو ایک وائن کر دے آدھی بابا کربلا تو شام تک جڑا بے اولاد بیٹھا ہے ہن جھوڑی پھیلائی جنہوں منگڑ دا والا آدھا ہے آکھ وسے تے منگی ضرور آدھی بابا کربلا تو شام تک میں بار بار تیری شام کل آندھی آئی بابا لوگ مرے دے آئے پتہ میں کیوں آندھی آئی قریب دادا آدھی بابا ایک گل پوچھنی آئی بابا موقع نہیں ملیا کسے پوچھن نہیں دیتا اجازت دے میں ہن پوچھ لا غریب آدھا پوچھو میری دھی آدھی بابا کون بے غیرتا جس دیگر دے ویلے کربلا دے جنگل میڈیاں اکھاں دے سامنے تیرے منہ تے تماچا ماریا حسین دیاں اکھاں بند ہو گیا آدھی آنکھ بند نہ کر کربلا میں آئیاں تیری مک گئی آئی او بابا ہن تو آیا ہے او دھی تری گئی دی آئی آدھی آنکھ بند نہ کر آدھی آنکھ کھول نہیں دس جا میں دس گیا بابا جس تیرے منہ تے تماچا ماریا اس سے بغیرت نے میرے دور لہا لیا ہے آدھی میں لتھے آئے اور کنڈے باندھ رہے آئے اللہ لعنت اللہ بس مومن قبول ٹائم میں ایک مومنہ کا بچہ بے گناہ کہہ دے مولا بھی عطا فرماوے